پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا غلام حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول ملاقات دے واسطے آندے نے۔ اس وقت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنا کھانا نوش فرما رہے نے۔ رمضان دا مہینہ کوئی نہیں، لیکن پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو اپنا کھانا نوش فرما رہے نے، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آ جاتے نے۔ پیارے امیر المومنین نے ارشاد فرمایا، اے بلال آجا کھانا میں بھی کھا رہا تے کھانا تسی بھی نوش فرماؤ۔ آپ نے فرمایا، اے امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، اور جس روزے دیامیت پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے سانو ارشاد فرمائی، وہ دل نہیں کرتا کہ ایسی روزے چڑھ دئیے، رمضان دا مہینہ نہیں گا۔ اور پیارے امیر المومنین چھوٹا مسلمان تے مومن دے واسطے ہے، لیکن میں اپنے آپ کو اتنا بڑا غلام سمجھنا وا۔ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے جڑے بھی فرمان آئے، دل کردا ہے سارے سال روزے رکھا، ایک روزے دی بھی جڑی میں افطاری نہ کرا۔ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا ہے پیارا غلام جدو سندا ہے امیر المومنین نے ارشاد فرمایا، اور میرے کولوں بھی فرمان سن، میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے بھی ارشاد فرمایا سی، اور جیڑا بندہ روزہ رکھتا ہے اللہ پاک اوندا رزق جنت دے اندر جمع فرما دیتا ہے۔ امیر المومنین نے ارشاد فرمایا، اے بلال اور روزے تو زمین دے اوتے رکھنا ہے، لیکن تیرا رزق او مالک جنت دے اندر جمع فرما رہے ہیں۔ میرے بھائی و دوستو، پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے جس انداز نال اس مسلمان امت نو ان روزیاں دے واسطے تیار کیتا، پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، الصوم لی جنۃ۔ میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، اے روزہ دوزخ تو جہنم تو اگ تو ڈھال بن کے آئے گا، اور جڑا بندہ گنہگار تے فاسق و فاجر بھی ہوے گا، لیکن رب ذوالجلال دی پاک بارگاہ دے اندر جدو سامنے آئے گا، اے روزہ ڈھال بن جائے گا، اللہ دا پیارا قرآن ڈھال بن جائے گا، اور وہ ڈھال ایسی بنے گا ادو تک، اے روزہ ادو تک جدو تک بندے نو جنت نہ مل جائے، اے ڈھال بن کے رہے گا۔ اللہ دی پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامہ دا وطیرہ اے اوریا، لیکن کیے گرمی دے دن آئے نے، ادھرو جنگ دا اعلان ہویا، سارے صحابہ کرام نے ساری کی دیئے، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بھی ساری فرمائی، اور سارے روزے رکھ کے جدو کہنے اس وعدہ لا شریف رب ذوالجلال دی پاک راواں دے اندر جدو جہاد دی راہ دے اندر کہنے، کیونکہ رب نے اپنے پیارے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، اوے بیٹا ادھر اللہ پاک نے اپنے پیارے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا ھل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب الیم تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ باموالکم وانفسکم ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ پاک نے حکم فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، ھل ادلکم علی تجارۃ، اور میں تانوں ایسی تجارت نہ دس دیوا تنجیکم من عذاب علیم،
اور جو دردناک عذاب تو نجات دے دے ایسی تجارت نہ دس دے اے رب ذل جلال اپنے پاکیزہ کلام دے اندر اے مومنہ دے واسطے وہ تجارت دا حکم فرما رہے ہیں اور فرمایا کہ یہ فرماتُمِنُونَ بِاللَّهِ وہ تجارت ہے کہ تُسے اللہ دے ایمان رکھو ورسول ہی اور ان دے رسول صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان لے کے آؤ فرمایا وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِكُمْ اور ان دی راہ دے اندر اپنے مالا دے نال تسی جہاد کرو اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے سارے غلام جڑے جہاد دا متمنی سی سارے جہاد دے واسطے نکلے نے لیکن کیے سارے نے روزہ رکھے آئے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم اپنے پیارے صحابہ نو جدوں لے کے میدان دے اندر گزرے نے اور اتنے دھوپ کڑی دھوپ دے اندر پیارے رحمت للعالمین دی صفت رکھن والے پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا سارے روزے افطار کر دیو سبحان اللہ اے جیس دا اختیار پیارے آقا علیہ السلام نو اللہ پاک اے فرما دے وے اج ہون دے اختیار دے ہوتے ایسی گلاں کریے پیارے کریم آقا علیہ السلام دا اختیار دیکھو حکم رب ذوالجلال دا ہے لیکن پیارے آقا علیہ السلام اپنے ان صحابہ کرام دے ہوتے ترس کا دے آیا انہ دی پیاس دیکھ دے آیا اور شدت جہاد دی وجہ دانال آپ نے ارشاد فرمایا کہ روزے دی افطاری کر دیو تمام صحابہ کرام نے روزے دی افطاری کی تھی گل کی سی حکم تو اس رب ذوالجلال دا سی لیکن اس شدت دے اندر میرے پیارے آقا علیہ السلام دی شان دے تذکرے بھی تے فرمانے سی کیونکہ اللہ پاک نے سارے اختیار اپنے محبوب صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائے نے کہ او کل کائنات دا سردار بنا کے بھیجیا پیارے آقا علیہ السلام کونین دے والی بن کے آئے نے تے اختیار اپنے استعمال کر رہے نے سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام دے تمام صحابہ نے افطاری کی تھی اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم بھی روزہ رکھ دے سی تمام صحابہ کرام روزہ رکھن لگے لیکن کی ہویا جدوں اثر دا ٹائم آندا نڈالو کے ڈگ پیندے پیارے آقا علیہ السلام دے کول صحابی آئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تہاڈی پیروی کردے ہوئے اسی کم کرنے پیارے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا ایکم مثلی سبحان اللہ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اور تھوڑے تو میری مثل کون ہے او خالق کائنات من روزے دے اندر بھی کھلا پلا دیندے سبحان اللہ تسی اے روزے دی تعامل مزاجی نہیں کر سکتے لیکن وہ خالق کائنات ہے اللہ پاک نے میرے اتے جڑی کرم نوازی کی ہے تسی ان کا مقابلہ نہیں کر سکتے پیارے کریم آقا علیہ السلام نے اپنے صحابہ دے واسطے روزے جڑے رکھے لیکن اللہ نے اپنے پیارے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ تسی اگر سفر دے اندر ہو بیمار ہو تو پھر تواڈے واسطے اے ہے کہ اللہ پاک نے تواڈے واسطے آسانیاں پیدا کیتیاں نے کہ تسی اس روزے نو چھڈ کے اگلے ایام دے اندر تسی روزہ جڑا ہے او رکھ کے انہاں دی گنتی جڑی اس نو پوری کرو اللہ پاک دی طرفوں اور پیارے آقا علیہ السلام دی امت دے واسطے رحمت بن کے آئے اللہ پاک کسی کو تنگی نہیں دینا چاہتا اے اسلام ہے جن دے اندر تنگی کوئی نہیں لیکن میرے بھائی دوستو اگر بندے نو اللہ پاک نے استطاعت دیتی ہے طاقت دیتی ہے تو پھر ایس روزے دا مد مقابل بھی نہیں ہو سکتا پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا ماہ رمضان دا روزہ چھڈ کے اور ایام دے اندر اپنی خوش لبدی دے نال روزہ رکھتا ہے اس روزے نو نہیں پہنچ سکتا جیڑا ماہ رمضان دا روزہ ہے اس کلو ماہ رمضان دی اللہ پاک نے جڑی قدر فرمائی ہے میرے بھائی دوستو تمام امت مسلمان دے واسطے اے روزہ جڑا ہے
باعث سے قدر کرن دے قابل ہے، لیکن میں قربان جاواں انہاں غیر مشرکاں دے اوتے کہ جنہاں نے پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے اس پیارے فرمان دے مطابق زندگی گزارن دی۔ میرے بھائی دوستو دلچسپی رکھی تے اللہ پاک نے اسلام دی دولت عطا فرمائی۔